بڑے بڑے لجپال دے وفادار جنہ دے ساہ نہیں نکل دے تینوں تکیوں بغیر میاں محمد بخش صاحب رحمت اللہ تعالیٰ علیہ فرماتے ہیں سہ سہ جوڑی سنگت دیوے کے پر آخر ویتا پئیا جنہ بعد گزارا نہیں دیو شکلہ یاد نہیں رہی میں تے بھی تو انہوں دسیا سی پر یار بیلی چنگے بنایا کرو بیلی چنگے ہون تے بندہ جنت وچ بھی ٹر جاندا ہے صدقہ بیلیاں دا بیلی نہ چنگے ہون تے بندہ دوزخ وچ بھی ٹر جاندا جے اس واسطے کیونکہ صحبت سہلے ترا سہلے کو ند صحبت تالے ترا تالے کو ند نیکاں دی صحبت تینوں نیک کر دے گی رب دا نام ہے نشیاں نو بیلی نہ بنایا کرو چرس تے سگرٹ پینے والے بیلی نہیں ہونے چاہیے بیلی نبی دے غلام ہونے چاہیے دال آنے والے بیلیاں تو بچیا کرو نا میاں محمد بخش صاحب رحمت اللہ تعالیٰ علیہ تمہیں اپنی مضمون دی طرف آنا میاں صاحب فرماندے نے بڑے بڑے بیلی بڑے بڑے وفادار بڑے بڑے پیار کرنے والے فرماندے نے بیلی بیلی اے ہر کوئی آکھیں کہ میں بھی آقا بیلی اس ویلے دا کوئی نہیں بیلی جدو ترسی جان اکیلی بے شک بیلی کوئی نہیں پر سانو تے غم کوئی نہیں نا اسی او بیلی بنایا ہے جیڑا قبر وچ بھی کلیاں نہیں چھڑدا حضرات دی وقار تائیں تے اسی آنے آنا کہ سنے آئے قبر اندری آقا دیدار دین دینے میں سنے آئے قبر اندری آقا دیدار دین دینے خدایا یا رسول اللہ خدایا وقت چھتی لے آوے یا رسول اللہ حضرات بہن بھائی رشتہ دار سارے سجن تے بیلی جدو چھڑ کے آ جاندے تے فرشتے آ جاندے سوال کرنے والے دس بھائی دنیا تے کی کردا رہا ہے تے حضرات میں قربان جاواں آمنہ دلال سونا تیری عظمت کو غلامہ کول فرشتے آنا ہے نا تے کہیں پھر ایتھے ہوئے نا بھیڑ بن جائے جی تے اسی اپنے اپنے یاراں تے بیلیاں نو فون کرنے ہیں بھئی یار میں نو مسئلہ بن گیا ہے میری مدد کریو لیکن قبر اچھ کوئی فون نہیں چلنا قبر اچھ صرف آمنہ دے لال نال گل ہو سکتی ہے جے رابطہ ہویا تے رابطہ ہونا شرط ہے جے رابطہ ہویا تے مدینے گل سنین دی ہے قبر اچھو میں کیونکہ مدینے چو فون دی طاقت ہی نہیں اتھو سنے تے آمنہ دا لال سندا ہے حضرات دی وقار اگر سنانا چاندے ہو تو انج سنا لے آجے سنے فریادی پیران دیا پیران تے میری عرض سنی کنی دھر کے جڑا سنا سکتا ہے وہ بولے گا جڑا سنا سکتا ہے وہ بولے گا جڑا ایتھے بولدا ہویا رب جاندا اوتھے بھی بولے گا زبان تے یا رسول اللہ دا نعرہ اگر ایتھے چڑھیا
حضرات دی وقار میاں محمد بخش صاحب رحمت اللہ تعالی علیہ تو قربان نہ جائیے. میاں محمد بخش صاحب رحمت اللہ تعالی علیہ فرمان دین لوگ کہتے ہیں جی قبر وچ بڑا خوفناک منظر ہوئے گا تے اتھی بھی آنیا ہوئے گا پر وہ منظر ادو بدل جائے گا نا بھائی منظر بدلے گا نا جدے غلام ہاں جدو وہ تشریف لے آنے گے ادو قبر جنت دا باغ بن سی کے نا بھائی جدو آمنہ دے لال نے آنا ہے پھر قبر جنت دا باغ کی میں نہ بنے گی. حضرات دی وقار قبر بڑی اوکھی ہے پر قبر اوکھی سوکھی ہو جاندی ہے جدو سرکار آ جان گے. حضرات دی وقار میاں صاحب بڑے پیار نال گل سمجھا گیا فرماندے نے لوکا سانو ایان ڈرایا رات قبر دی کالی پر میں سنیا اتھے انہیں آنا جندے موٹے کملی کالی میں سنیا اتھے انہیں آنا جندے موٹے کملی کالی میں سنیا اتھے انہیں آنا جندے موٹے کملی کالی میں سنیا اتھے انہیں آنا جندے موجے کملی کالی میں سنیا اتھے انہیں آنا جندے موجے کملی کالی اسا سنیا ہے قبر دے دیں سی اندری پنڈا کھاتے منزلہ بھاریالی ایک کوٹھڑی ملنی رہن خاطر جدے نا کوئی کوئے نا باریالی جدو خزانے چمن وچوال کھولے پنچھی اٹھ گئے ماری اڈاریالی جڑے کہندے سن مرانگے نال تیرے اج اولاوی بازیاں ہاریالی محمد بوٹیا سارا جہان جھوٹا اور کملی والے دیا سچیا یاریالی چھڑ دیو نہ کچیاں یاریاں چھڑ دیو نہ گندیاں یاریاں آؤ نہ میرے آمنہ دے لال دے غلام بن جاؤ اوہ سجنوں جدو سارے چھڑ جانا جے قبر وچ دولت مال اے دنیا دے اولاد کم نہیں دیانا اے قبر وچ آمنہ دے لال نے کم آنا جے تام آتے دے کہہ رہا نا کہ قبر دی اندر سرکار آنگے تے غلاموں پکی گل جے سید سمجھ لو عالم دین سمجھ لو اپنا امام سمجھ لو گل سچی پیا کرنا میرا ایمان تے عقیدہ ہے جدو بھی قبر آ جاؤ قبر دی اندر مدینے والے منہ کر لیا جے اوے پاویں گناہگار ہے پاویں لاکھ برے ہے میری سرکار گناہگاراں نو وی سینے نال لا لیندے جے
اللہ دا فرمان وما ارسلناک الا رحمت للعالمین. حضور رحمت للعالمین نے مدینے والے منہ کر گیا کہ جے سن فریاد پیران دیا پیرا میری عرض سنی کلے در کے پیڑا ریا میرا وچ کپڑا دے جتھے مچھلی بیٹھے ڈر کے یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا اننی فی بار امت مغرق خذ یدینا سہل لنا اشکالنا نسیما جانبے پتہا گزر کر عالم محمد را خبر کر. پنجابی ایک سمجھ لوا کی سونے نو ہوائے نی جے تیرا گزریو وے کی سونے. بس قبر ایکو سندیسہ دیا جے کہ یا رسول اللہ پیڑا اڑیا میرا وچ کپڑاں دے جتھے مچھ نہیں باندے ڈر گئے محبوب سبحانی حبیب ربانی میری خبر نہیں ہو جب کر کے نسبت جلان دی یہ سونے نر ہوسی تیو کٹھی لگ سڑے تر کے حضرات دی وقار نسبت حضور نال ہوئی تو سنیو سانو کیڑا ڈر ہے انشاءاللہ بیڑا پار نہ ہو جاسی. معزز و محترم اسی کسی عام بندے نال تیاری نہیں نہ لائی اساں تے لج پالاں دے غلام ہاں. کسے دی کسے نال ہے کوئی آندہ میں کسے دی پارٹیاں کوئی آندہ میں کسے دی پارٹیاں ممبر رسول تے بے کیا نیا ساریاں پارٹیاں بعد اچنے سب تو پہلے اسی تاجدار مدینہ دی پارٹیاں. سنی تے پارٹی حضور دی نے سنی تے جائیداد حضور دی نے سنیاں دا گھر تے بار مال تے اولاد بچے رزق ساڈی ہر چیز آمنہ دے لال دے قدمہ تو قربان ہے.